بسم الله الرحمن الرحيم. باب غافر الذنب وقابل التوب شديد العقاب. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. يسألونك ماذا ينفقون، قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تمام کی شمدی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے، جو کل کائنات دا داتا، مشکل کشا، حاجت روا، غوث اعظم، دستگیر، علی کل شیء قدیر، انگنت لا تعداد، بے حد و حساب، درود و سلام آقائے دو جہاں، سرور کائنات، فخر موجودات، امام الانبیاء، امام کل، فخر الرسل، دانا سبل، مولا کل، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے، اللہ دی رضا واسطے کو 5-10 منٹ توجہ میرے حال کرو. دنیا دیا گلاں مکدیاں ہی نہیں، میں بڑا لمبا سفر کر کے آپ احباب نو کچھ دسن واسطے آیا، اللہ واسطے چند منٹ وقف کرو، انشاءاللہ تواڈا سننا دنیا آخرت دے اندر فائدہ مند ہوئے گا. اللہ دے شکر تو بعد میں شکر گزار ہاں اپنے بھائی محمد حاجی شفاقت صاحب دا، کہ جنہاں دی وساطت نال اللہ نے مینوں قرآن و حدیث بیان کرن دا موقع دتا ہے. 5-10 منٹ انشاءاللہ پھر آپ دعائے خیر کران گے. حضرات، رمضان المبارک دا پاک مہینہ، نیکیاں اور برکتاں اور رب دیاں رحمتاں نال بھریا ہویا پاک مہینہ، کہ جس مہینے دے بارے آمینہ دلال فرماندے نے، بندہ نیکی ایک کر دے اللہ 700 گنا ثواب عطا فرماندے. نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دے نے، اس مہینے دے اندر اللہ بہت سارے لوگوں نو جنت دا داخلہ اور جہنم تو آزادی عطا فرما دے، اور تقریباً تمام عبادتاں اس پاک مہینے دے وچ کٹھیاں ہو جاندیاں. حضرات، بندہ روزہ رکھے 12-13 گھنٹیاں دی بھوک پیاس برداشت کرے، قرآن پاک دی تلاوت کرے، ذکر و اذکار کرے، 5 ٹائم تکبیر اللہ نال نماز بھی پڑھے، رات نو لمبا قیام بھی کرے، کتنا بدبخت ہو انسان کہ جڑا سارا کچھ کرن دے باوجود بھی اللہ دی بارگاہ دے اندر نیلے زیرو ہے، اللہ کریم اس بندے دی کوئی نیکی قبول ہی نہیں کرتا. بیگم کوٹ والے ہو، اردا گرد تو آنے والو،
نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسا بندہ جڑا تین دن تو زیادہ کسے کلمہ گو مسلمان نال قطع تعلقی کر دے اللہ کریم اس بندے دی کوئی عبادت قبول نہیں کردا. جمعرات دا دن اور سوار دا دن اللہ دی بارگاہ دے اندر نامہ اعمال پیش کیتا جاندے. اللہ دی قسم اللہ اس بندے دا نامہ اعمال ویندا ہی نہیں جیڑا بندہ تینا دنا تو زیادہ کسی عام مسلمان نہ لڑے ہے جھگڑے ہے قطع تعلقی کر دے. سیاسی قطع تعلقی ہوئے جماعتی قطع تعلقی ہوئے گھریلو قطع تعلقی ہوئے ذات پات کی قطع تعلقی ہوئے نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دے نے اللہ اس بندے دا نامہ اعمال ویندا ہی نہیں. قبول کرنا تے بڑی دور دی بات ہے اللہ دیاں نمازاں روزے حج صدقہ خیرات کچھ نہیں ویندا جڑا تینا دنا تو زیادہ کسی عام مسلمان نال قطع تعلقی کر دے. میرے بھائیو جڑا عام مسلمان نال قطع تعلقی کرے اللہ ان دی نماز روزہ قبول نہیں کرتا تے جڑا بے ایمان اپنی سکی ماں نال لڑے ہے جڑا اپنے باپ نال لڑے ہے جڑا سکیاں بھیناں نال لڑے ہے سکے بھراواں نال لڑے ہے جڑا اپنے تایاں نو شریکا چاچیاں نو شریکا دادگا بھی شریکا نانکا بھی شریکا پتہ نہیں رب دی جنت دے اندر کنا لوکاں دے نال جائے گا. خون دے رشتیاں نو شریکا کہہ کے بلان والا بھابی ہووے بریلوی ہووے دیوبندی ہووے اللہ دے نبی فرما دے نے قطع تعلقی کرن والا رب دی جنت چ نہیں جائے گا جب تک اپنے گناواں دی سزا نہیں پا لیندا. آمینہ دلال فرما دے نے لوگوں رمضان دے پاک مہینے دے اندر ایک رات ہے جس رات نو لیلۃ القدر دی رات کیا جاندے. اس رات جیڑا بندہ قیام کرے قرآن پڑھے اللہ کو اپنے گناواں دی معافی منگے اللہ 1000 مہینے دی قبولیت والی عبادت دا ثواب دیندے. او رات رمضان دے آخری عشرے دیاں 5 تاک راتاں چوں اک رات ہے. اللہ سانو رات تلاش کر کے عبادت کرن دی توفیق عطا فرما. جیڑی بات میں آپ حباب نو دسنی ہے اللہ دا واسطہ اپنیاں نمازاں بچاؤ اپنے روزے بچاؤ اپنا صدقہ خیرات زکات بچاؤ اپنی تلاوت بچاؤ اپنی تہجد بچاؤ اپنا قیام بچاؤ. فرمایا لیلۃ القدر دی رات جننے لوکاں نو اللہ جہنم چوں آزاد کر دے کسے ہور رات نہیں کرتا. جننے لوکاں نو اللہ معاف کر دے اللہ کسے ہور رات انہیں لوکاں نو معاف ہی نہیں کرتا. جننے لوکاں نو اللہ جنت دین دے کسے ہور رات اللہ انہیں لوکاں نو جنت بھی عطا نہیں کرتا. ہر بندہ جڑا رب کولو معافی منگے اپنے گناواں دی پکی توبہ کرے اللہ اندے گناواں نو معاف بھی کر دے اندی توبہ قبول بھی کر دے. پر دو قسم دے بدبخت ایسے نے دھیان نال سنیو کتے انہاں دوواں دے اندر اسی شامل تے نہیں. دو قسم دے بدبخت ایک شرک کرن والا اللہ دی ذات نال اللہ دی صفات اندر اللہ دی عبادت اندر کسے نو بھائی وال بنان والا مشرک اللہ اس رات بھی معاف نہیں کرتا. تے دوسرا قطع تعلقی کرن والا تینا دنا تو زیادہ جڑا بندہ اپنے غرور نو اپنے تکبر نو اپنی جھوٹی انا نو اپنی جھوٹی عزت نو قابو اندر نہیں لے کے آندا اللہ لیلۃ القدر دی رات بھی معاف نہیں کرتا. جس رات اللہ وڈے وڈے زانیاں نو معاف کر دیندا ہے شرابیاں نو معاف کر دیندا ہے چوراں نو معاف کر دیندا ہے ڈاکواں نو معاف کر دیندا ہے پر اللہ قطع تلقی کرن والے بدبخت نو معاف نہیں کرتا. آمینہ دلال فرما دینے لوگوں رحم رشتہ لفظ رحمان وچوں تے رحمان اللہ سونے دا نام رحمان اللہ سونے دا نام ہے یعنی اللہ نے اپنے نام دے وچوں لفظ رحم رشتہ صحیح مسلم دی حدیث پاک
اے اللہ دی عرش نہ لٹکے اور مسلسل دعاواں کردا اے اللہ جیڑا مینوں جوڑے اونوں جوڑ دے جیڑا مینوں توڑے اونوں توڑ دے. اللہ دے نبی فرماندے نے اللہ نے جدو دنیا بنائی انسان بنائے اللہ نے رشتہ بنایا رحم نو پیدا فرمایا تے رشتہ رحم روندہ روندہ اللہ دی بارگاہ چاہ کے کہیں دے اللہ انہ بندیاں نے میرے نال بڑا ہی پیڑا سلوک کرنا ہے اللہ میرے نال بڑا ہی پیڑا سلوک کرنا انہ مسلمانہ نے انہ بندیاں نے. اللہ فرماندے نے اے رشتے اے رحم کیا تو اے بات پسند نہیں کرتا کہ جیڑا تینو جوڑے میں انہوں جوڑ دیا تے جیڑا تینو توڑے میں انہوں توڑ کے رکھ دیا. میرے پائیو نکیاں نکیاں گلہ تو لڑ پینے آ اور چھے چھے مہینے سلام نہیں لیں دے چھے چھے مہینے کلام نہیں کر دے اور کنہ نال تائے دے پترہ نال چاچے دے پترہ نال پپو دے پترہ نال ماسی دے پترہ نال اور جنہ رشتیاں دی وجہ تو اللہ نے گناہاں نو معاف کر کے جنت دینی سی اسی انہاں رشتیاں نو شریکے دے اندر تبدیل کر دیتے. آئیے نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں میرے سمیت ہر بندہ اپنے گریبان چے چاہتی مارے کہ اسی کھلوتے کتھے ہیں. پانچ ٹائم تکبیر اللہ نال نماز داڑھی رکھیے سینہ کجن والی شلوار بھی گٹیاں تو اونچی ہے اور لوکاں نوں پتہ ہے بھی وابی ہے اے سنی ہے اے مذہبی گھرانے کی کرنے اس مذہبی گھرانے نوں جس مذہبی گھرانے دے اندر قطع تلقی دی لانت پائی جاندی ہے پیو پتر نوں نہیں بلاندا باپ پتر نوں نہیں بلاندا ماں دی انوں نہیں بلاندی بھرا بھرا نوں نہیں بلاندا بھیڑا ایک دوجے نال لڑیاں نے جھگڑا فساد اور اپنے بچیاں نوں سبق ہی دینے آ اپنے بچیاں نوں سبق دینے آ پتر فلانے گھر نہیں جانا ہے تے ساڈا رشتے دار ہی پر تواڈے باپ نال چنگی نہیں کیتی پیو کہندے پتر نانکیاں تے نہیں جانا تواڈی ماں نوں حصہ نہیں دتا. بیگم کوٹیو کائنات دے اندر زندگی گزارنے والو اے دنیا دا مال دنیا تے رہ جانے نال جانے نیک اعمال نے اگر وہ نیک اعمال بچ گئے تے نال جان گے جے قطع تلقی دی نظر ہو گئے تے سارا کچھ ایتھے رہ جانا گے. کل قیامت والے دن منہ چوک کے ویکھاں گے کدھر گئیاں وہ نمازاں کدھر گئے ساڈے روزے کدھر گئیاں سحریاں کدھر گئیاں افطاریاں کدھر گئیاں تہجداں کدھر گئے قیام تے کدھر گئیاں تلاوتاں ذکر و اذکار زکات صدقہ خیرات سب کچھ اللہ نے برباد کر دینا اس بندے دا جڑا تین دن تو زیادہ قطع تلقی کر دے. ہن توجہ میرے نال کریو قبولیت دا ٹائم ہے آخری بات میں اپنی بات نو مکمل کراں دعا کروائیے. اج اس پاک محفل دے اندر ارادہ نہیں اللہ نال وعدہ کر لیے اللہ جب تک زندہ رہاں گے انشاءاللہ صلہ رحمی کراں گے کوئی انشاءاللہ جنوں اللہ نے زبان دیتی ہے سارے کو وہ انشاءاللہ اللہ جب تک زندہ رہاں گے اسی قطع تلقی دی لعنت تے لعنت پہ جاں گے تے صلہ رحمی کراں گے. اللہ جی تہانوں تہاڈی بزرگی دا واسطہ اللہ تینوں تیرے چہرے دے نور دا واسطہ اللہ تینوں تیرے جلال دا واسطہ ساڈا آنا اپنی بارگاہ اندر قبول فرما اللہ قطع تلقی دی لعنت تو محفوظ فرما اللہ صلہ رحمی کرن دی توفیق عطا فرما ساڈے بھائی محمد حاجی شفاقتاں دے والدین تے اپنی رحمت دا نزول فرما اللہ جنہاں دیاں ماواں زندہ نے اپنی ماواں دی قدر کر کے یا الہ العالمین خدمت کر کے اپنے کولوں جنت لین دی توفیق عطا فرما جنہاں دے والدین اس دنیا نوں چھڈ کے چلے گئے یا الہ العالمین جتنے مواہدین مواہدات تیرے کول آ گئے جتنے مومنین مومنات آ گئے اللہ تمام دیاں قبراں نوں جنت دے ٹکڑے بنا دے. اللہ کریم ساڈے بھائی دا اج دی اس محفل دا انعقاد کرنا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما. بس دعا کر لو تے جدوں بھی دعا واحد اللہ الہ الا هو الرحمن الرحیم
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم إنا نسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم رب ارحمهما كما ربيانا صغيرا رب ارحمهما كما ربيانا صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم ارزقنا شهادة في سبيلك واجعل الموت في بلد رسولك اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء يا الله يا رحمن يا رحيم يا كريم اللہ تینو تیری عزت دا واسطہ ساڈے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ تینو تیری بزرگی دا واسطہ اللہ ساڈیاں ٹوٹیاں پٹیاں عبادتاں اپنی بارگاہ اندر قبول فرما یا اللہ تینو تیری رحمت دا واسطہ ساڈے پائی محمد حاجی شفاقت صاحب دی نیکی اپنی بارگاہ اندر قبول و منظور فرما یا اللہ باقی رہن والیاں نیکیاں دے اندر شامل فرما اللہ تینو تیری رحمت دا واسطہ اللہ جتنے بھی ساتھی تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے پردے چ تیریاں بندیاں اللہ سارے نو پنج وقت دا با جماعت پکا سچا نمازی بنا اللہ عقیدہ توحید دی نعمت رل مالا مال فرما یا اللہ مرن لگیا لا الہ الا اللہ نصیب فرما اللہ مرن لگیا لا حول ولا قوت الا باللہ نصیب فرما یا اللہ پائی شفاقت صاحب دی امی ابو جان تے اپنی رحمت دا نزول فرما اللہ انہاں دے دادا دادی جان تے اپنی رحمت دا نزول فرما اللہ جتنے بھی تیرے بندے تیریاں بندیاں تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے اللہ جنہاں دے عزیز و اقارب وفات پا گئے نے تمام دی مغفرت فرما اللہ حضرت آدم تو لے کے ہن تک جتنے مواہدین مواہدات اللہ مومنین مومنات وفات پا گئے اللہ تینوں تیری بزرگی دا واسطہ ہی تمام دیاں قبراں نوں جنت دا ٹکڑا بنا
अल्लाह तहदे निगाह गुस्सा ता फरमा अल्लाह से भी एक दिन मर जाने अल्लाह मरन लगे ला इलाहा इल्लल्लाह नसीब फरमा या अल्लाह या रहमान पर्दे च बैठन वाली मेरिया मावा पहना अल्लाह सैयदा फातिमा जैसा पर्दा नसीब फरमा अल्लाह सैयदा जैनब जैसी इबादत नसीब फरमा या अल्लाह छोटे छोटे बच्चे बैठे ने इन्हां बच्चियां नूं हाफिज़े कुरान बना आलमे दीन बना मां बाप दियां अखां दी ठंडक बना अल्लाह जवान बैठे ने जवानियां दीन वास्ते कबूल फरमा अल्लाह बुजुर्ग बैठे ने चिट्टियां वाला दा हया करके अल्लाह जिंदगी दे पिछले सगीरा कबीरा गुनाह मुआफ फरमा अल्लाह जिन्हां दी अम्मी अबू जिंदा ने अल्लाह मेरे समेत सेहत वाली ईमान वाली लंबी जिंदगी अता फरमा अल्लाह वालिदैन दी खिदमत करके जन्नत लैण दी तौफीक अता फरमा अल्लाह साडे दिलां नूं नरम फरमा अल्लाह कता तलकी दी लानत तों महफूज फरमा अल्लाह सिला रहमी करन दी तौफीक अता फरमा अल्लाह जो बयान कीता है पहले मैनू अल्लाह फिर सब अहबाब नूं अमल करन दी तौफीक अता फरमा अल्लाह कबूलियत दा टाइम है तू दुआ रद्द नहीं करदा अल्लाह सानूं सारिआं नूं बैतुल्लाह दा हज नसीब फरमा ख्वाब अंदर नबी पाक दे चेहरे दा दीदार नसीब फरमा या अल्लाह सहाबा अहले बैत दी सच्ची मुहब्बत नसीब फरमा जिहड़े मकरूज ने करदे उतार दे अल्लाह अपनी जात तों अलावा किसे दा मोहताज ना करी अल्लाह रिज़्क़े हलाल वाफर नसीब फरमा तंग दस्तां दीआं तंगियां दूर फरमा या अल्लाह परेशानां दीआं परेशानियां दूर फरमा अल्लाह जिन्ने रूहानी बीमार ने जिस्मानी बीमार ने अल्लाह तमाम नूं शफाए कामला अदला ईमान वाली लंबी जिंदगी अता फरमा या अल्लाह मेरी भाभी जान काफी दिनों तो शदीद बीमार है अल्लाह अपनी रहमत नाल शफाए कामला अदला अता फरमा अल्लाह जी जो मंगया अता कर दियो जो नहीं मंगया साढ़े वास्ते बेहतर है अल्लाह बिन मंगया अता फरमा अल्लाह मोहतरम हाजी शिफाक साहब दे बेटे अल्लाह इन्हां बच्चियां नूं पांच टाइम दा नमाजी बना अल्लाह तहज्जुद गुजार बना अल्लाह अपना यार बना अल्लाह अपनी राह दे अंदर खर्च करन दी तौफीक अता फरमा اللهم صل وسلم على نبينا محمد وصلى الله تعالى على خير خلقه ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله وصحبه اجمعين امين